علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ علی دا ذکر ہے، مولا علی دا ذکر ہے، دوویں ہاتھ بلند کر کے سٹیج دے سجے کھبے فرد اول تو لے کے فرد آخر تک دوویں ہاتھ بلند کر کے، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ اچھی ذات علی دی اے، یا علی علی مولا مولا مولا، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔